میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم عید نماز پڑھنے واسطے جا رہے اگے اگے بلال حبشی جا رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم شہنشاہ دو عالم بن گئے میرا نبی مٹھی جی ٹور دے نال جا رہے راستے دے اندر ویکھیا کہ بچہ رو رہے آئے میرے نبی نے فرمایا دس کی ہویا آئی اج عید دا دن لوگ خوشیاں پہ مناتے ہیں تو عید والے دن رو رہے آئیں جا بچیا گھر جا کے نمے کپڑے پا کے آئیں جا اپنے باپ دے نال عیدی نماز پڑھنے آئیں تے بچہ رو کے آنکھ دے کملی والے آئیں میرا باپ کوئی نہیں کملی والے میرے باپ شہباز جو شہید ہو گئے نہیں اور بچہ بول کے آنکھ دے سونے آئیں جے کدے اج میرا باپ یوندائی اج میرے باپ نے میں نمے کپڑے لے کے دینے سائیں جے کدے اج میرا باپ ہندائی اج میرے باپ نے منو نال پکڑ گئی دی نماز پڑھنے ہونا سی لیکن سونے اج میرا باپ کوئی نہیں اج عید نماز پڑھ کے تو سادے میں ویکھنا ہے لوگاں نے قبرستان جانا ہے جنہ دے باپ ڈر گئے جنہ دے باپ مر گئے انہاں لوگاں نے جا کے قبرستان تے باپ دی قبر تے بیٹھ رونا ہے انہاں باپ دی قبر تے آخنا ہے ابا سڑیاں عیداں بھی تیرے نال سائیں ابا سڑیاں خوشیاں بھی تیرے نال سائیں ابا سڑیاں رونقاں بھی تیرے نال سائیں لیکن اج کی کریے ابا سانو چھڑ کے ڈر گیا ہے رب کعبہ دی قسم باپ سر تے جوندا ہوے پتہ اولاد نہیں ہوندا کھنا دی کسے چیز تے ہاتھ رکھ دیتا باپ نے چیز لے لڑی ہے لیکن جنہ دے باپ ڈر گئے انہاں نوں پتہ ہوندا کائنات ساڈی اجڑ گئی ہے انہاں دے باپ دے نال ساری رونق ہوندی ہے او بچہ روئی جا رہا باپ نوں یاد کر کے رو رہا عارف کھڑی فرماندے نے عید والے دن روندے چھڈ کے عید والے دن روندے چھڈ کے تے ٹر گیا دیس پرائے مڑ مڑ عیداں آن محمد تے جان والے نہیں آئے حضور دی ہجرت تو پہلے مدینہ طیبہ دے اندر بھی لوگ عید مناندے سن لیکن انہاں دے عید مناون دا انداز تھوڑا الگ ہے اتھے یہودی موجود سن تے یہودی عید مناندے نہیں یہودی عید مناندے نہیں لیکن او اس طرح دی عید مناندے نہیں کہ او عید دے اندر لہب و لعب زندگی فضول ہے ایک باری محبت نہ مسکرا کے سارے کہہ دو سبحان اللہ تو میں عرض کر رہا تھا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہجرت تو قبل مدینہ طیبہ دے اندر یہودی موجود سن تے حضور دی آمد تو پہلے وہ عید مناندے لیکن وہ عید دا انداز ایسی کہ عید والے دن ناچ گانا کر دے عید والے دن گناہ دا کم کر دے عید والے دن کھیل دا کم کر دے لہو و تاب دا کم کر دے جو ہی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ تشریف لے کے آئے تو ہجرت
دا دوسرا سال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہجرت دوسرے سال عید منائی تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ عید تے اسی بھی مناواں گے تے عید یہودی بھی مناندے نہیں یہودیاں دی عید تے ساڈی عید وچ اے فرق ہے کہ او عید والے دن ناچ گانا کر دینے تے اسی عید والے دن رب دی عبادت کریا کرانگے اسی عید والے دن رب دی عبادت کر کے او دا شکر ادا کرانگے اس دن نو سمر دا دن بنا دے مانگے عید دن نو اسی خوشی والا دن عبادت والا دن اللہ دا ذکر کرنے والا دن بنا دا مانگے اور یاد رکھیا جدو نبی کریم نے جدو پہلی عید بنائی او تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو دو خوشیاں سن ایک بدر دے میدان دے اندر رب نے فتح عطا فرمائی اور دوسری خوشی عید دی خوشی اج عید آ جاوے تے سانو بڑے چاہ چڑھ دے نے تو جدو کفر تے اسلام دی پہلی جنگ ہوئے روزے دی حالت اندر صحابہ نے ٹوٹیاں تلواراں لے کے کئیاں کول تے تلواراں بھی نہیں اور سوٹیاں لے کے جنہ جنگ جتی ہوئے تے نال عید ہوئے انہاں صحابہ نو کنیاں کو خوشیاں چڑھیاں ہون گیاں انہاں صحابہ نو ڈبل خوشیاں عید والے دن تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ دے نال عید منائی گرامی قدر حضرات میں آپ صاحب دے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اسے ہی ضمن دے اندر اللہ نے فرمایا وَلِتُقْمِلُ الْعِدَّةَ وَلِتُكَبِّرُ اللَّهِ اللہ نے فرمایا کہ جدو تسی ایام نو پورا کر لو اے دن توڑے مکمل ہو جان اے رمضان دے مہینہ گزر جاوے 29 یا 30 دن اے رمضان دے روزے گزر جان اس تو بعد اللہ نے فرمایا وَلِتُكَبِّرُ اللَّهِ اللہ نے فرمایا پھر میری تکبیریں پڑھیا کرو اللہ نے فرمایا میری تکبیریں بلند کرو اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ نے فرمایا وَلِتُكَبِّرُ اللَّهِ میری تکبیریں بیان کرو عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ نے فرمایا میرا شکر بھی ادا کرو اچھا سوچن والی گل ہے روزے اساں رکھے نمازاں اساں پڑھیاں سحری اساں کیتی افطاری اساں کیتی فطرانہ اساں دا کیتا سارا کچھ اساں کیتا اللہ نے فرمایا شکر میرا کر عرض کیتی یا اللہ ساری عبادت اساں کیتیاں تے حج بھی تیرا شکر کرنا ہے یا اللہ سانو سمجھ نہیں آئی آسان کر دیو اللہ نے فرمایا بے شک تو نمازاں پڑھیاں بے شک تو روزے رکھے بے شک تو صدقات دیتے اللہ نے فرمایا تو قیام اللیل تراویح ادا کیتی سحری تے افطاری تا بندوبست کیتا اللہ فرمایا سارا کچھ تاں کیتا ہے کہ عَلَى مَا هَدَاكُمْ جے تو سارا کچھ کیتا ہے تے اے دے پیچھے اللہ نے تینوں ہدایت دتی ہے تاں تو سارا کچھ کیتا اللہ نے فرمایا کہ میری ہدایت نال ہی ہے سارا کچھ تو معلوم ہویا کہ اس دن اسی اللہ دا ذکر کرنا ہے قرآن نے دسیا کہ وَلِتُكَبِّرُ اللَّهَ اللہ دیاں تکبیراں بیان کرنیاں اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ ایسی سرکار جدوں عیدگاہ وال عید پڑھن واسطے آندے تے سرکار تکبیراں پڑھ دے ہوندے تے جدوں عید پڑھ کے گھر جاندے تے حضور تکبیراں پڑھ دے جاندے اور اے بھی سنت طریقہ ہے کوشش کرو کہ اے تے بھی عمل ہو جائے نبی کریم جس راستے آندے تے واپسی دوسرے راستے تبدیل فرما کے گھر تشریف لے کے جاندے ان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ہے فرمایا اے دے اندر ذکر کرو تسبیحاں پڑھو اللہ نو بھلے آجے نا اللہ دا ذکر کرے آجے ہن میں تمہید لئیے بن ہن میرا دل کرتا ہے میں تقریر دا آغاز کرا جے ہوں تسی بولو سبحان اللہ تھوڑی جی کوشش کرو انہا اچھا بولو بار والی انہوں آباد جاوے پتہ چلے اسی لیٹ ہو گیا عاشق پہلے پہنچ گئے حجے بھی آباد تھوڑی ہے کوشش کر سکتے ہو ایک تو اچھا بولو سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جو سنت مبارکہ چھوٹے عیدی نماز تو قبل سرکار مٹھا کھا کے آؤں دے سن یا مٹھے کھجور کوئی بھی چیز سرکار مٹھا تناول فرمان دے سن تو یقیناً تساں بھی کوئی نہ کوئی تناول فرمایا ہوئے گا تو یقیناً الحمدللہ ہم تسی کہہ نہیں سکتے کہ روزہ رکھے آئے تو روزہ رکھ کے سبحان اللہ نہیں کہی جاندی تے ہون تے ماشاءاللہ روزے بھی گزر گئے تے اے دینی والی تو کبیر اللہ دیاں تکبیرہ بیان کرن دا دینے تے قرآن دی آئے تے عمل کرو سبحان اللہ بولو تکبیر بھی بلند ہو جائے تے نہ رب دا قرآن بھی بیان ہو جائے اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم
अल्लाह करीम ने इरशाद फरमाया वलितुकब्बिरुल्लाह अला मा हदाकुम। अल्लाह ने फरमाया जिदो तुसी अयाम दिन पूरे फरमा लो वलितुकमिलुल इद्दत वलितुकब्बिरुल्लाह। ने फरमाया जिदो तुसी दिन पूरे फरमा लवो फरमाया हमारिया तकबीरियां तकबीरां बयान करो। अल्लाह ने फरमाया बंदियां मैनू भुली ना मेरिया तकबीरां बयान करनियां नी। अल्लाह ने फरमाया मैनू याद रखना जिवें रमजान च मेरिया नमाज़ां पढ़ियां नी जिवें रमजान च मेरा जिक्र कीता जिवें रमजान च सहरी ते इफ्तारी कीती जिवें रमजान च गरीबां दा ख्याल रखे आई जिवें रमजान दे अंदर बढ़ चढ़ के नमाज़ां पढ़ियां होनी। असी फसली नमाजी नहीं बनना असा असली नमाजी बनना है। अल्लाह ने फरमाया गैर रमजान भी मैनू याद रखना। अज ईद दा दिन है बंदियां मैनू भुली ना अज भी बंदियां वाली तो कब्बिरुल्लाह फरमाया मेरिया तकबीरां बयान करनियां नी मैनू याद रखना जिवें नमाज़ां पढ़ियां नी जिवें रोज़े रखे नी जिवें तरावी अदा कीती जिवें ज़कात दिती एवें गैर रमजान भी मैनू याद रखना। अल्लाह फरमाया मेरा असूल दे कानून है फज़कुरूनी अज़कुरुकुम। अल्लाह ने फरमाया मेरा असूल है तू मैनू याद कर मैं तेनू याद करांगा। अल्लाह फरमाया बंदिया तू मेरा जिक्र कर मैं तेरा करांगा। अज दुनिया का असूल है बई अज सियाने लोग कहते ने जी नू जी हुंदी है जेड़ा एक नू याद करे दूजा ओनू तां याद रखदा है। अल्लाह भी फरमाया बंदिया मैनू हर हालत याद रखना बंदिया मैनू भुली ना। अल्लाह फरमांदा अज ईद दा दिन अल्लाह फरमांदा बंदिया तू मैनू अपनियां खुशियां च याद रखी मैं तेनू तेरे गमां विच याद रखांगा। अल्लाह फरमांदा अज ईद दा दिन है खुशी दा दिन है तो तू मैनू भुलना नहीं तू मेरियां तकबीरां बयान करनियां ने। असली नमाजी बनना ही फसली नमाजी ना बनी। अल्लाह ने फरमाया जो तू मैनू अपन खुशियां विच याद रखेगा तो तेरे ते गम आवेगा फिर तेन गमां विच मैं रब याद रखांगा। हुण मेरा दिल करदा इस याद दे उत्ते रब दी इबादत वाल गफलत विच ना बंदिया जिंदगी गुजारी ए रब वाल लो लगा के रखी। जो एदे वाल वेख्या ना हज़रत सखी सुल्तान बहू रहमतुल्लाह अलैह ने ते बड़ा मिठा रंग पेश किया। जे तुसीं सुभान अल्लाह बोलो तो चलिए सुल्तान बहू दे दरबार दे मैं सदके जावां तुहाडी ठंडी जी सुभान अल्लाह तो। कोशिश करो तुसी इस तो उच्चा बोल सकते हो सुभान अल्लाह। आरिफां दे सुल्तान हज़रत सखी सुल्तान बहू रहमतुल्लाह अलैह कदम उठाई ते आप फरमांदे ने जो दम गाफिल ते सो दम काफिर सन मुर्शिद पढ़ाया सुनिया सुखना ते खोल गईया अखियां असा चेत मौला लाया कीती जाना हवाले रब दे असा ऐसा इश्क कमाया मरन तो पहला
مر گئے باہو جنا چت مولا ول لایا ہوں پیرے باو فرماندے نے جو دم غافل سو دم کافر سن مرشد اے پڑھایا سنیا سخن تے کھل گئیاں یقیاں اسا چت مولا ول لایا ہوں آپ فرماندے نے کیتی جان حوالے رب دے اسا ایسا عشق کمایا ہو تے مقدی گل فرمائی مرن تو پہلا مر گئے باہو جنہ چت مولا ول لایا ہو فرمایا غافل نہ ہوئی بندیا غفلت دے بچ زندگی نہ گزار دمی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جدو عید نماز پڑھن واسطے تشریف لے کے آؤندے اج میں کوشش کرنی ہے کہ تانوں عید وچ او گلاں سناواں جو میرے نبی دیاں سنتاں سن آسان کر کے آکھاں جیویں میرے نبی کر دے رہے نے اج انہاں دا کچھ رنگ میں بیان کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھن عید دی آوندے نے تے حضرت بلال حبشی میرے نبی دے اگے اگے چل رہے نے تے ہاتھ وچ چھوٹا جنہ نیدا پکڑیا تے نیدا پکڑ کے نا بڑے مٹھی جی رفتار نہ ٹردے نے تے او کڈے کو سونے لگ دے ہونگے ٹرن والا نبیوں دا امام ہوئے تے نال بلال نو آپے ٹوریا ہوئے او کڈے کو سونے لگ دے ہونگے سرکار ٹر دے جا رہے نال بلال حبشی جا رہے او نیدا او بے چھوٹا جنہ نیدا نجاشی بادشاہ نے میرے نبی نو تحفہ بھیجیا سی اور نیزہ پکڑ کے اگے کے جا رہے گرامی قدر حضرات جدو سرکار گھروں چلے تے کلے ہن جیدے بوئے دے کولوں گزر دے نے انہوں خبر مل دی ہے باہر سرکار جا رہے نے او تیاری کر کے باہر آ جاندے تے او بھی نال مل جاندے ہن اگے جا رہے نے جیڑا دوسرے صحابی دا گھر آندا ہے انہوں پتہ چلدا ہے او بھی نال مل جاندا ہے تیسرے صحابی نو پتہ چلدا ہے او بھی نال مل جاندا ہے لو بھی میرے نبی گھروں چلے تے جدو عید نماز پڑھن واسطے تشریف لے کے آئے تے آسان کر کے آکھاں جدو عید گاہ دے وچ سرکار آ کے بیٹھ دینے تے پچھوں کلے آئے نے تے جدو مڑ کے ویکھیا تے پورے مدینے دا جلوس ہی نال آیا ہویا ہے پورے مدینے دا جلوس ہی سرکار دے نال آیا گرامی قدر حضرات میرے نبی دی عادت مبارکہ ایسی سرکار آندے تے پیدل چل کے آندے اس سنت نبی پاک زیادہ پسند ہے کہ تاکہ عید والدے نو کوشش کرو کہ سواری نہ ہوئے پیدل آیا جائے کیوں میرے نبی نے فرمایا جدو پیدل آؤ گے تو زیادہ تکبیراں پڑھیاں جان گیاں زیادہ تکبیراں پڑھیاں جان گیاں تا میرے نبی دی سنت ہے کہ سرکار پیدل آندے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے اج لوگ کھلیاں کچہریاں لاندے بڑے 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 افسر کھلیاں کچہریاں لاندے نہیں اج رب نے بھی کھلی کچہری لائی اج عید والے دن رب نے بھی کھلی کچہری لائی او دی رحمت آوازہ دے دے کے کہندی ہے بندے آ جائیں دنیا وچ افسر معاف کر دینے اج میں بادشاہ دا بادشاہ تینوں معاف کر دیواں اج میں تینوں معاف کر دیواں گا میرے آقا نے فرمایا صحابہ رب اس رمضان دی ہر ایک رات نو 1 لاکھ بندہ جدے اتے جہنم حلال ہو گئی جنہ جہنم میں جانا ہے انہاں بندیاں نو رمضان دی ہر رات 1 لاکھ ہر رات 1 لاکھ ہر رات 1 لاکھ بندے نو جہنم تو آزاد کر دیندا ہے اس بندے نو جنت دے دیندا ہے لیکن جدو لیلۃ القدر دی رات آندی ہے جن رمضان دی راتاں چ معاف کیتے ہوندے نے او سارے اکٹھے کر کے رب ایک لیلۃ القدر دی رات چ معاف کر دیندا ہے لیکن صحابہ جدو عید دا دن آندا ہے جن رمضان چ معاف کیتے ہوندے نے جن لیلۃ القدر دی رات چ معاف کیتے ہوندے نے رب سارے اکٹھے کر کے او سارے ایک دن عید دے دن معاف کر لیندا او سارے عید دے دن معاف کر دیندا ہے صحابہ دے اگے میرے نبی نے فرمایا عید والے دن سارے فرشتے رب دی بارگاہ چ اوندے نہیں اللہ فرماندا فرشتیو دسو میرے بندے مزدوری کر کے آئے نہیں تے جڑا مزدوری کر کے آئے او دی اجرت کی بندی ہے اونوں اجرت کدوں دینی چاہیے فرشتے آکھدن یا اللہ
ہن بولو سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا جدو تسی آنا ہے تو فرشتے آخ دینے تسی گناہگار سو، گناہ لے کے آئے سو، تو ہن جدو تساں گھر جانا تو سارے بخشے ہو جاؤ گے، سارے دی بخشش ہو جاوے گی، تسی سارے بخشے ہوئے جاؤ گے۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے۔ میرے نبی نے فرمایا اس دن شیطان بے کے روندا ہے، او دے چیلے انہوں پوچھ دینے کیوں رونا ہے؟ او بول کے آخدہ رونا تاں اج رب نے سارے انہوں بخش چھڑے آئے، اج رب نے سارے دے گناہ معاف کر چھڑے نے۔ رو کے آخدہ اے میرے چیلے ہو انج کرو جلدی جلدی نہ سارے رامہ چے بہ جاؤ، عیدگاہاں دیاں رامہ چے بہ جاؤ، جدو مسلمان گھر جان انہاں کو لوگ گناہ کروایا جے، انہاں رب والے چڑھے انہاں دی لو لگی سی نا اس لو نو ہٹایا جے۔ لیکن سادہ کر کے آکھاں شیطان نے وعدہ کیتا سی کہ یا اللہ میں تیرے بندیاں نو اغوا کر کے تیرے کو دور لے جاواں گا، تیرے کو اغوا کر کے دور لے جاواں گا۔ اللہ فرمایا جا جا جیڑے تیرے آنکھیں لگ جان گے او تے ٹر جان گے، جیڑا ساڈا ہوئے گا وہ تیرے آنکھیں نہیں لگے گا، جیڑا ساڈا ہوئے گا تیرے کو ورگ لایا نہیں جائے گا۔ گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت مبارک ہے فطرانہ عید دی نماز تو پہلے پہلے ادا فرما دینے، کیوں ادا فرما دینے اور ایدی کی وجہ ہے؟ میرے کملی والے آقا دے سارے فرمانہ دنوں چھوڑ دین لگا۔ حضور نے فرمایا جدو فطرانہ ادا کیتا جاندہ ہے اس فطرانے دی ادا دی نال جڑے تیرے رمضان دے روزے دے اندر کتے کوئی کمی رہ گئی، کوئی مندہ بول نکل گیا، کوئی گناہ ہو گیا، کوئی غلطی ہو گئی، تو تو فطرانہ ادا کرنا رب تیرے گناہ معاف فرما دیندہ ہے اور تیریاں کمیاں دور کر دینا۔ آسان کر کے آکھاں صوفی ہادی بولی جی ترجمہ کر کے آکھاں سے او مثال دے کے سمجھا دینا جی میں نماز سے کوئی کمی رہ جائے نا اسی نماز آکھے تے سجدہ صاحب کرنے ہاں کہ سجدہ صاحب کرنا مطلب کی ہے کہ جڑیاں کمیاں نے دور ہو جاون۔ انجی فرما دینا جدو نماز سے کمی ہوئے تے سجدہ صاحب کریے تے کمی دور ہو جاندی ہے، تے جدو رمضان دے روزیاں جے کیتے کمی آ جا فطرانہ ادا کریے رب وہ کمیاں بھی دور فرما دیندہ ہے، وہ کمی دور فرما دیندہ۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے اور سنت اور پسندیدہ عمل ہے کہ عید دی نماز تو پہلے پہلے فطرانہ ادا کرو، جیڑا بعد اچھ ادا کرے ادا اودا بھی ہو جاوے گا، لیکن او دے ثواب دے بارے حدیث پاک سنو۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کسے وجہ تو رہ گئے فطرانہ نہ جلدی ادا کر سکے، ذہن دے بچوں خیال نکل گیا، تو بعد اچھ خیال آیا کہ یار میں تے فطرانہ ادا کیتا ہی نہیں، تو جتنا فطرانہ بندہ سی وہ فطرانہ اور او دے نال ایک غلام آزاد کیتا، تے حضور دی بارگاہ چ آ کے عرض کی سونے غلام بھی آزاد کیتا ہے فطرانہ بھی دیتا ہے، میرا ثواب میں نے پورا بھی لیا۔ میرے نبی نے فرمایا غلام پاویں آزاد کرتے پاویں نہ کر، جو ثواب عید دی نماز تو پہلے سی نا او بعد چ کوئی نہیں۔ پتہ چلیا کہ عید دی نماز تو پہلے پہلے فطرانہ ادا کرنا ہے۔ گرامی قدر حضرات حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رو رہے، کسے پوچھیا حضور کیوں روندے ہو؟ تے بول کے آخ دن رونا تاما ہادا یوم العید و ہادا یوم الوعید، آج دا دن عید دا بھی دن نے تے وعید دا دن نے، آسان کر کے آخر خوشی دا بھی دن نے تے غم دا بھی دن نے، حسنا تاما کہ آج عید ہے تے رونا تاما پتہ نہیں اعمال رب نے اپنی بارگاہ چ قبول کیتے نے کہ نہیں کیتے، پتہ نہیں رب نے میرے عمالوں نے قبول کیتا کہ نہیں کیتا۔ تے فرماتے نے دنیا والے ہو جدے عمال رب دی بارگاہ چ قبول نہ ہون او عید نہ منایا کرے، رویا کرے، تو جدے قبول ہو جان او عید والے دن خوشیاں منایا کرے۔ جن رب دی رضا حاصل کر لی ہوئے اس پاک دے کولوں پوچھیا گیا حضور کل عید ہے تے کی خوشی ہے؟ فرمایا مینوں اس دن عید دی خوشی ہوئے کہ جس دن میں کامل ایمان لے کے دنیا تو گیا مانگا۔ پتہ چلیا کہ اساں اپنی فکر کرنی ہے، اپنی آخرت والا فکر کرنی ہے۔ گرامی قدر حضرات توجہ رکھے حاجے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھنے واسطے جا رہے، اگے اگے بلال حبشی جا رہے، نبی
کریم صلی اللہ علیہ وسلم شہنشاہ دو عالم بن گئی میرا نبی مٹھی جی ٹور دے نال جا رہی راستہ دے اندر ویکھیا کہ بچہ رو رہے آئی میرے نبی نے فرمایا دس کی ہویا آئی اج عید دا دن لوگ خوشیاں پہ منو دینے تو عید والے دن رو رہے آئی جا بچیا گھر جا کے نمے کپڑے پا کے آئی جا اپنے باپ دے نال عید نماز پڑھنے آئی تے بچہ رو کے آنکھ دے کملی والے آئی میرا باپ کھائی نہیں کملی والے میرے باپ شہباز جو شہید ہو گئے نہیں اور بچہ بول کے آنکھ دے سونے آئی جے کدے اج میرا باپ یوندائی اج میرے باپ نے منو نمے کپڑے لے کے دینے سائی جے کدے اج میرا باپ یوندائی اج میرے باپ نے منو نال پکڑ گئی دی نماز پڑھنے ہونا سی لیکن سونے اج میرا باپ کوئی نہیں اج عید دی نماز پڑھ کے تو سادے میں ویکھنا ہے لوگاں نے قبرستان جانا ہے جنہ دے باپ ٹر گئے جنہ دے باپ مر گئے انہاں لوگاں نے جا کے قبرستان تے باپ دی قبر تے بیٹھ کے رونا ہے انہاں باپ دی قبر تے آکھنا ہے ابا ساڈیاں عیداں بھی تیرے نال سائیں ابا ساڈیاں خوشیاں بھی تیرے نال سائیں ابا ساڈیاں رونقاں بھی تیرے نال سائیں لیکن اج کی کریے ابا سانو چھڈ کے ڈر گیا ہے رب کعبہ دی قسم باپ سر تے جوندا ہوے پتہ اولاد نہیں ہوندا کھنا دی کسے چیز تے ہاتھ رکھ دیتا باپ نے او چیز لے لینی ہے لیکن جنہاں دے باپ ٹر گئے انہاں نوں پتہ ہوندا کائنات ساڈی اجڑ گئی ہے انہاں دے باپ دے نال ساری رونق ہوندی ہے او بچہ روئی جا رہا باپ نوں یاد کر کے رو رہا عارف کھڑی فرماندے نے عید والے دن روندے چھڈ کے عید والے دن روندے چھڈ کے تے ٹر گیا دیس پرائے مڑ مڑ عیداں آن محمد کہ جان والے نہیں آئے او بچہ رو کے آنکھ دا کملی والے آئیں سونے آج میرا باپ کھائی نہیں او بچے نے حدیث دے الفاظ نہیں میرے کملی والے آقا نو حج نہیں پہ سونے آئیں میرے کملی والے آقا نے فرمایا جے تیرا باپ کھائی نہیں گھر وچ تیری ماں موجود ہوئے گی جا جا کے اپنی ماں نو آنکھ دا نمے کپڑے پا دے رو کے آنکھ دا سونے آئیں میرا باپ جی دو شہید ہو گیا سی سونے میری ماں نے دوجی شادی کر لئی سی سونے میرا دلدڑا در ستیلا جڑا باپ ہے سونے نے میں گھروں کھڑ دیتا ہے انہیں میرے مال تے قبضہ کر لیا ہے سونے میرا ہویا جو کوئی نہ رونا تام عیدہ دے ماں باپ نال دیانے عید دی خوشی دے ماں باپ نال دی ہے عید دی رونق تے ماں باپ نال دی ہے اے ماں مرے دے اے پیکے مکہ دے تے ویر مرنا کنڈ خالی ماما باجے محمد بخشائے کون کرے رکھوالی دنیا والے دعا کریا کرو کسی دی ماں نہ مرے دعا کریا کرو کسی دا باپ نہ مرے اختصار دے نال عرض کرائیں میرے نبی نے بچے نو پکڑیا گھر لے گئی فرمایا سے بچے نو حسن دے حسین دے نامے جوڑے پا دے بچے نو غسل کروایا گیا انہیں نامے کپڑے شہزادیاں دے پا لے میرے نبی نے فرمایا روئی نا اج تو بعد میں محمد تیرا بابا
आशा तेरी माँ वे, हसन ते हुसैन तेरे वीर ने, फरमाया ज़हरा तेरी बहन है, फरमाया अली तेरा चाचा है। गिरामी कदर हजरात मेरे नबी ने बच्चे नू कंधियां ते बिठा लिया, और लजपालां दा लजपाल नबी जे, ओ गरीबां दा रखण वाला नबी जे, ओ यतीमां दे सिर ते हाथ रखण वाला नबी जे, ओ ते इडा लजपाल पत्थर मारन वालियां नू दुआवां देण वाला नबी जे। मेरे नबी ने बच्चे नू कंधियां ते बिठा लिया, हजूर बच्चे नू लैके ईद दी नमाज़ पढ़न जा रहे। बच्चा कहंदा दुनिया वालियो है ते मैं यतीम सा, लेकिन देखो मैनू मुहम्मद दा सहारा मिल गया जे, अज देखो मैनू कमली वाला लैके जा रहा जे। बच्चा रोई जा रहा, शायर बोल के आखदा कमली वालिया आंदो ना दर्दां दे मारे की कर दे, हाथ रखदा कौन यतीमां ते मिस्कीन विचारे की कर दे। मेरे कमली वाले आका बच्चों को लैके जा रही, दुनिया वाले वक्त गुजरदा रहा, मेरे कमली वाले आका ने सारी मिसाल फरमा लिया। बच्चा गलियां दियां दीवारां नाल लग रोंदा है, हजूर दे विछोड़े विच कदे सिर ते मट्टी पाउंदा है, कहंदा दुनिया वालियो अज मैं दूजी बारी यतीम हो गया जे, अज कमली वाला मैनू छड़ के टुर गया जे। बच्चा मेरे नबी दियां यादां विच रोई जा रहा, अर्थ खड़ी फरमांदे ने कपड़ा फटे ते लगे तरोबा, ते दिल फटे की सीना, सजना बाद मोहम्मद बादशाह की मरना की जीना। मेरे कमली वाले आका दी जुदाई विच रो रहा, अबू बकर सदीक अगे आए, पकड़ के बच्चे नू सीने नाल ला के आखदे बच्चिया रोई ना, मैं तेनू कमली वाले आका जैसा प्यार नहीं दे सकदा, लेकिन तेनू मैं बाप वाला प्यार देवांगा। अज तो बाद मैं तेरी कफालत करांगा। गिरामी कदर हजरात अज तुसी वेख लवो, इस वाके दे विचों मेरे नबी ने सानू दरस दिता है, ईद वाले दिन गरीबां नू ना भुलिया दे, ईद वाले दिन यतीमां नू ना भुलिया दे, ईद वाले दिन मस्कीनां नू ना भुलिया दे, ए बेवा दा ख्याल करे जे, ए माड़ियां दे सिर ते हाथ रखे जे। मेरे नबी ने यतीमां दे सिर ते भी हाथ रखे है, मेरे नबी ने माड़ियां नाल भी प्यार कीता है। गिरामी कदर हजरात अफसोस दी गल है, असी अपने मुसलमान भरा दा ख्याल ही नहीं करते। फलस्तीन दे अंदर देखो की हाल हो रहा है, उन्हां छोटे छोटे बच्चों दी रोंदियां तस्वीरां नहीं वेखियां जांदियां। गिरामी कदर हजरात और बच्चे निके निके रोंदे ने, ओ बच्चे आज भी पुकार दे कहते ने काश कदे कोई आ जाए, लेकिन कोई मुसलमान हुक्मरान नहीं जा रहा, कोई मुसलमान अपने भरावां वास नहीं जा रहा। कश्मीर अंदर बर्मा अंदर देख लो मुसलमाना दा की हाल हो रहा है। असी जड़ा रल के बैठना सी, सानू किसी दी फिक्र ही कोई नहीं, असी अपने मामला दे अंदर बिजी हां, असा रल के बहना सी लेकिन फिक्र कोई नहीं। इस वास्ते शायर बोल के आखदा है, ए दीन नबी दा ए वांग यतीमा ते रोवे ते कुरलावे, जे होवे कोई उमर प्यारा
تے روندے نو گل لاوے گرامی قدر حضرات، مولا علی کرم اللہ وجہ الکریم رو رہے تین والے نا جو دی گسی ہوئی روٹی کھا رہے. کسی عرض کی تھی حضور اللہ دا شیر ہو کے انج دی روٹی پہ کھا رہے ہو تو بول کے آخ دینے آج دا دن رون دا دن ہے، آج دا دن رو کر رہا یا اللہ میری عبادتاں قبول فرما لے، میری عبادتاں قبول فرما لے. گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عید والے دن جدو مسلمانان روزے رکھ لے ہوندے تے اگلے دن فرشتے رب دی بارگاہ وچ حاضر ہوندے نے. لو بھی گل سنو گے تڑپ جاؤ گے، جنہاں روزے رکھے انہوں بڑی خوشی ہوئے گی گل سن کے. اللہ فرماندا فرشتیوں میرے بندیاں نے روزے رکھنے دسو انہاں نوں میں کی اجر دواں، انہاں نوں کی اجر دتا جاوے. فرشتے آکھدے نے یا اللہ انہاں دی مغفرت فرما دے. اللہ فرماتا نہیں فرشتے حجے بھی ملو تھوڑا لایا دے، اجے بھی اڈی ٹلی سبحان اللہ. اللہ فرماتا فرشتے مغفرت دا ملو تھوڑا ہے، اور مول لاؤ کی دواں. اللہ فرماتا دسو ہن کی کراں. فرشتے اور مول لاؤ، آکھ دینا یا اللہ چل انج کر انہاں دے پچھلے سارے گناہاں دی معافی دے دے. تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہیں ودی نو ستے خیرہ ہوں دیئے انج ہاتھ چوکے بولو سبحان اللہ. پچھلی تے میرا گلا بہت خراب سی تے بولے یہ نصیب یاد ہے میں پچھلی دی ان کسرہ کڑنی آنے. ہاتھ چوکے بولو سبحان اللہ. اللہ فرماتا ہے جے بھی مولو تھوڑا لایا اور مولو لاؤ. فرشتے آخر دینا چل یا اللہ موقع دے گالے انہوں جنت دے دے. اللہ فرماتا نہیں فرشتے جنت بھی مولو تھوڑا ہے. تو انہوں سمجھ نہیں آئی روزے دا مولو جنت بھی تھوڑا ہے. اللہ فرماتا حجے بھی مولو پرانی اور مولو لاؤ. ہاتھ بند لئی اللہ اسی فرشتے نہیں مولو لا سکتے تو ہی مولو لاڑا ہے. لو بھی ہن میرے نبی دا فرمان سنو جے دل کرے تے ٹھل آوے سبحان اللہ دی. میرے اللہ نے فرمایا فرشتیوں گناہاں دی معافی بھی مولو تھوڑا، مغفرت بھی مولو تھوڑا، جنت بھی مولو تھوڑا. یہ تو اگلی گل ہے اللہ فرمایا فرشتیوں میں انہاں دے گناہ بھی معاف فرما دیتے، انہاں دی مغفرت بھی فرما دیتی، انہاں نو بغیر حساب جنت سے بھی داخل فرما دیتا، جنت بھی دے دیتی. ہن میں رب انہاں نو مول اے دے رہا ماں جدو اے جنت وچ جان گے تے روزے دار نو میں اللہ اپنے دیدار کراواں گا. اللہ فرماندا میں انہوں اپنا دیدار کراواں گا، انہوں دیدار کراواں گا. جدو میں انہوں ویکھے گا نا انج ویکھدا ہوے گا تے 40,000 سال ویکھدا ہی رہ جائے گا. ایک پلا ایک سیکنڈ بھی اکھ نہیں چبکے گا، ویکھدا ہی رہے گا. تو جدو اکھ بند کرے گا نا 40,000 سال بعد تے آکے گا پتہ ہی نہیں چلی اتنی جلدی وقت گزر گیا ہے. اللہ فرمانے انہوں اولی جنت عطا فرماواں گا، انہوں او والی جنت عطا فرماواں گا. ہن جنت دا تھوڑا جنا تعارف نہ کرا دے میں قرآن چوں. چلو تسی نہ بولو سبحان اللہ پھر کدے قرآن پڑھ لوں. میں نے لگے دا تسی تھک گئے ہو میری صلاح تقریر ختم کر دیں. او اچھا سبحان اللہ بولے جڑا تھک گیا ہے. اچھا ہن جڑا چاہندا تقریر ہور ہوے او ہاتھ جو کے بولو سبحان اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے زمین تے آ جاندے نے، جبریل امین علیہ السلام بھی آندے نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل جدو زمین تے آندے نے تے سارے بندیاں نوں کہہ کے آکھدے نے چلو آؤ مسجد وچ چلیے. بول کے آکھدے نے عید دی نماز پڑھو. جدوں تسی عید دی نماز پڑھو گے در اصل تسی مسجد وچ نہیں آئے، رب تانوں بلاندا ہے. اللہ دے قرآن نے رنگ پیش کیتا ہے، فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مغفرت من ربکم وجنات عرضها السماوات والارض اعدت للمتقین. اللہ
فرماندا بدی ہویا میرے والی آ جاؤ میں تانوں اولی جنت دیواں گا جڑی زمین تے آسمان تے خلا تو بڑی جنت ہے او تے اندر تسی ہمیشہ ہی رہو گے نال ہی اللہ نے فرمایا ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون اللہ فرمایا او جنت عطا فرماواں گا جی دے وچ توجہ میرے ور رکھو او جنت عطا فرماواں گا جی دے وچ فی شغل فاکہون تسی ایک دوجے نہ شغل لاؤ گے اسی دنیا تے رہ کے شغل لگانے نا مذاق کرنے ہیں قرآن نے بھی آکھیا فی شغل فاکہون او جنت عطا فرماواں گا اس دن تسی ایک دوجے نہ مذاق کرو گے شغل لگاؤ گے او جنت عطا فرماواں گا نالی اللہ نے فرمایا ہم و ازواجہم فی ظلال علی الارائک متکئون فرمایا او جنت دیواں گا شغل ہی نہیں لاؤ گے نال تسی اپنی بیویاں دے نال جنت وچ تختاں تے بیٹھے ہو گے یہ تو تختاں تے بیٹھے ہو گے اللہ نعمتاں دے گا تے نال تسی جدوں نعمتاں کھاندے ہو گے نا تے اللہ نو تواڈے تے اتنا پیار آوے گا اتنا پیار آئے گا اللہ فرمایا سلام قولا من رب الرحیم لو میں جملہ دے لگا باسی والا والے ہو جے سمجھ آوے تے بولے آجے اب تو اڈی شان سنوان لگا تو ہنو توجہ رکھے آجے اللہ فرمایا جنت بھی دے مانگا او جنت زمین و آسمان تو وڈی ہے او دے اندر تسی شغل بھی لگاؤ گے او دے اندر تسی تختیاں دے بیٹھو گے او دے اندر تسی نعمتاں کھاؤ گے اللہ فرمایا سلام قولا من رب الرحیم آج کسی دا سلام بھیجدا کسی دا یار کسی دا ویر کسی دا باپ کسی دی ماں کسی دا پتر کسی دا رشتہ دار اللہ فرمایا جنت میں جو تو بیٹھا ہوئے گا تیرے اتر رب سونا سلام بھیجے گا رب سونا تیرے اتر سلام بھیجے گا یہ تسی سبحان اللہ بولو تے پھر ایک اور آیت بچے جنت تعارف کروا دے وہاں نہیں بولے تسی سبحان اللہ اچھا بولو یار سبحان اللہ اللہ نے فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون مبارک دو بجڑا دنیا تے رہ گئے سن اے جنہ چنگے عمل کیتا ہے وبشر المومنین ایمان والے نو جاؤ فرشتہ مبارک دے کے آؤ تو سا چنگے عمل کیتے اللہ فرمایا میں تانوں جنت دے منگا کیڑی فرمایا او جنت جدے وچ نہراں وگدی جانے او جنت دے منگا جدے وچ کھاون نو پھل ملے گا او جنت دے منگا جدے وچ تواڈیاں معطر بیویاں ہون گیاں نال ہی فرمایا ہم فیہا خالدون کتے رہے کچھ عرصے واسطے دنیا چلو چلی دا نام ہے کتے کار چو کوئی عرصہ گزارے کچھ سال گزارے کچھ سال بعد تنوں نکلنا پہ جائے فرمایا جنت چو کڈنا نہیں ہم فیہا خالدون ہمیشہ یہ دے بچ رہیں گا لو بھئی آخری گل ایک شعر پڑھ کے تقریر ختم کریے سنا دے مجھے بولو سبحان اللہ پچھلے سال میں تم دسیا سی کہ میرا گلا نہیں چلیا تو میں کسرہ ہوں کڈ کے جانی ہیں نہیں تسی بول دے بے سبحان اللہ جے تسی ہوں سبحان اللہ نہ بولی تو میں منڈو تقریر شروع کر لینی اچھا بولو سبحان اللہ اے بھائی میں تاں سارا کچھ کر رہا ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو پریشان ہوں دے سننا کہ سرکار دے ایک صحابی سن ایسے او جان کے انج دی ادا فرما دیں سرکار پریشان بھی ہونا نا انہاں والے ایک سرکار دے چہرے تے مسکراہٹ آ جانا تو میں او سنت اج عمل کروا رہا میں تانوں پہلے آکھے آج میں تانوں او دسنا ہے جو میرے نبی کر دے رہے ہیں صحابہ کہندے نے اسی سرکار دی بارگاہ چانا کرنا تے سرکار دے ہاتھاں دا بوسہ دینا کرنا عید وال دینا آنا کرنا تے آکے نبی کریم دے حدیث دے لفاظ نے اسی سرکار دے قدم ہی چوم لینے کرنا انہیں عشق بے چانا ان حدیث ہوگی پوری اے دم آخری شیر جڑا مبادہ کیتا ہے انہوں نے ترجمہ دل کر دے میں سلطان باہو دے کلو کرا کے دے مجھے سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ انج ہاتھ چوکے اچھا بولو سبحان اللہ
पीरे बागु ने दा रंग पेश किया ने आप फरमांदे ने जे तू चावे वाह तजरबे दी ते फिर चम मुर्शिदा दिया तलियां हो जे तू चावे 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 जे तू चावे वाह तजरबे दी ते फिर चम मुर्शिदा दिया तलियां मुर्शिद नजरे करम दी करासी ते खिल बैसन दिल दिया कलियां नकलियां दी एक लाहोसी खुलना ज़ुकै कुछ खलियां मारे जासे मेरा काई मिलबा हो जितना संग कीता तो वलियां मैनू बार बार इशारा करते हैं 5 मिनट हो लो मैं तो बड़ा मवाद लैके आया जी हम गल थोड़े तो मुकनी उन्होंने ना साफ होई है तो अगली इतवारी तुम आखो पाई जाना ही लेट करी साहब तकरीर बड़ी देर में कहते हैं अज ये तो मूड है तो भाई दसो सुभान अल्लाह बोलो फिर ये 4-5 ही बोले जो बाकी सारे चुप जे देख लो हम जो थोड़ा मूड है तो चलो आखिरी गल सुनो फिर 8:15 तक लार दी एग्री हो ना 8:15 ते खुश हो के बोलो सुभान अल्लाह मैं तुहाड़ियां शाना तुहानू सुना रहा तुहानू रब ने किहड़ी किहड़ी जन्नत देनी है तुसीं परेशान बैठे हो और खुशी मनाओ मेरे कमली वाले आका ने फरमाया जिहड़ा दुनिया ते रह के जिवें दा रब दा तसव्वुर करेगा कि रब मैनू माफ कर देगा मैनू बख्श देगा मेरा प्यार करेगा मेरे कोई हिसाब नहीं लवेगा तिरमिज़ी शरीफ दी हदीस पाक जिंदा दुनिया दा तसव्वुर करेगा क़यामत वाले दिन रब तैनूं वही सलूक फरमा देगा आज तुसीं खुश हो के बैठो अल्लाह खैर करे किहड़ा जा कुर्बानी करनी हो हुण अपने नफ्स की कुर्बानी हो रही एक बार खुश हो के आई तो सुभान अल्लाह या अल्लाह जड़ा उच्ची आवाज़ में दोवें हाथ चुक के सुभान अल्लाह बोले मदीने ही चला जावे या अल्लाह जड़ा इस तो उच्ची आवाज़ में सब तो उच्चा हाथ चुक के बोले अगले साल निक्की ईद मदीने कर गया होवे ते जड़ा होर इस तो उच्ची बोले पूरी फैमिली नाल उमरा करन चला जावे या अल्लाह तेरा जांदा कुछ नहीं जड़ा होर उच्चा बोले अज रात को अख लगे मदीने वाला आप ही आ जावे जड़ा होर इस तो भी उच्ची दोवें हाथ चुक के सब तो उच्चा बोले तू कुन कहना फयकून हो जाना है उन्होंने खुलियां अखां नाल हजूर दी ज़ियारत नसीब फरमा दे आ हुण काम इत्थे रखो तो सुनो गल चांद रात का दिन इमाम हसन ते हुसैन जनती नौजवानों के सरदार नवे कपड़े कोई नहीं देते जड़ा जन्नत के मालिक ते सरदार ना कोई नवे कपड़े ही कोई नहीं दे अज हर एक माड़े तो माड़ा बंदा भी बोलो कपड़े 4-5 जोड़े नवे निकल आउणगे और जेड़े मालिक हो ना देखो इख्तियारी फकीरी लाई हुई इख्तियार है खुद मालिका चाहिए फकीरी है और इशारा कर दें तो की नहीं हो जाता नवे कपड़े कोई नहीं शहजादियां दा बचपन दे टुरे टुरे अपनी अम्मा देखो सईदा फातिमा तुज़ारा सलामुल्लाह अलैहा दे कोल आए अम्मा जी अज सारे जग ने नवे कपड़े पाने ने ते साडे कपड़े कोई नहीं साडा भी दिल करदा नवे कपड़े पाइए साडा भी दिल करदा ईद मनाइए अम्मा ने बच्चों नूं सीने नाल ला लिया ते मां ते फिर मां हुंदी है ना जी मावां दे दिल नरम गुलाबों
کدے نہ سین جدائی پتران دے لکھ عیب چھپان کدے نہ کرن برائی گرامی قدر حضرات توجہ رکھے آ جائیں امام حسن حسین روندے روندے ماں دے کو لے آئے اماں جی آج سارے جگ نے صبح عید والے دن نوے کپڑے پانے ساڑھا دل کردہ اسی بھی نوے جوڑے پائیے اماں جی ساڑھے کپڑے کتھے نہیں سیدہ نے بچیاں نو پکڑ کے سینے نالے لایا دالی مسلح وچھا لیا رب دی بارگاہ دے وچ دعا کر دیانے یا اللہ تو اگے بھی بڑا کرم فرمایا ہے آج میرے بچے رو رہے نے یا اللہ آج انہوں میں جوڑے چاہی دے نہیں تینوں تے پتا سی فقیر تیری راہ چے سارا کچھ لٹا دیتا ہے آپے جوڑے کچھ نہیں ونڈی گیا یا اللہ آج کپڑیاں دا بندوبست فرما دے اچانک دروازہ دا دست کوئی بی پی فیدہ گئیاں بار پوچھیاں بار کونے فرمایا حسن دے حسین دا درزی آیا حسن دے حسین دا درزی آیا انہاں دے کپڑے لے کے آیا بی بی فیدہ کپڑے پڑے اندر آ گئیاں ایک سبد جوڑا ایک سرخ جوڑا ہے سبد جوڑا امام حسن نے ڈالیا سرخ جوڑا امام حسین نے ڈالیا ہے بچے عید منا رہے میرے نبی بھی آ رہے میرے نبی بھی ٹورے ٹورے آگے میرے نبی نے پکڑ کے بچیاں نو سینے نہ لایا پیار کیتا فرمایا زارا انہوں میں جوڑے کچھو آئے عرض کی تھی بابا جی پتا نہیں میرے نبی نے فرمایا تمہانو پتا کچھو آئے نہیں عرض کی تھی بابا تسی آپ ہی فرما دے وہ کچھو آئے نہیں میرے کملی والے آقا نے فرمایا زارا تیرے پتر حسن دے حسین دے کپڑے جبریل جنت جو لے کے آیا تیرے بچے حسن دے حسین دے کپڑے جبریل جنت جو لے کے آیا ہے وہ کسے دے کپڑے کتوں یان کسے دے کپڑے چاچا پیجے تایا پیجے تاتا پیجے یار دنیا دی مثال دے وہاں بڑے بڑے برینڈ تو کپڑے خریدنے ہیں کہ میں سب تو اللہ دے سونے کپڑے پاواں انہاں دے گھرانے دی کی شان بیان کرا جنہاں دے کپڑے جبریل ورگے سی کے جنت جو لے کے آندے ہیں اور یہ ڈلہ جپال جے انہاں سارا کو جوارے آنا تب ایک لو جبریل ورگے بھی نوکریاں کر دے اسے بات سے شاعر بول کے آخدائے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ سوا پانچ دا کیا سی ہو گئے جد جد نہ شیر پڑھئے ہاتھ کھڑے کر کے کہو بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ جڑا ہاتھ چوکے پڑا یا اللہ آج انہوں بھی فیاد مل جائے محمد کرانے دا انج ہاتھ کھڑے کرو بچے کیمرہ گھما کے نہ دے ہاتھ کیچ کری مل کے آکھا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑا پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑا پہ پلتا ہے گھرانہ یا تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ